بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ سب ٹھیک ٹھاک ہو؟ اللہ تعالیٰ تساں سارے کی بھی فیملی کی بھی ٹھیک رکھا ہے. تساں تے کی رہے ہو؟ پہاڑی نیوز اے جے کے چینل. تے پہاڑی نیوز اے جے کے جڑا اساں نام رکھیا، ہن اج تساں پتہ چلی گیا اسی کہ اساں اس لیے کتھے ہاں. ایک پہاڑ نے تھلے ہے تے کہنے کتنا خوبصورت پہاڑ آ. تے یہ اس نے آزاد کشمیر وچ مختلف جڑے نا علاقے، اسی طرح نے علاقے ہیں، خوبصورت علاقے ہیں. یہ پہاڑوں کے درمیان ہی ساڑا آزاد کشمیر گریا وا. تو اصا ان شاء اللہ تصا کہ اسی طرح دیا پہاڑوں دیا سیر کرانے رہساں. آزاد کشمیر نے خوبصورت مقامات نے سیر کرانے رہساں. تساں تکنے رہو ساڑا چینل پہاڑی نیوز اے جے کے. تو ان شاء اللہ تساں کہ اسی طرح اساں مختلف اپنے علاقے خوبصورت خوبصورت پہاڑی علاقے نے سیر کرانے رہساں. تو تساں اس جڑا ساڑا پیج ہے اس کی لائک کرو، اپنے دوستوں کے شیئر کرو. تساں دا بہت بہت شکریہ. ان شاء اللہ اگلی ملاقات پھر اسی. تو اپنے میزبان طارق انجم کی دیو اجازت. اللہ حافظ.